الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم وبارك وسلم وصل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. نبی پاک صلی اللہ علیہ وسلم عزیز نے اونا دیا جانا نالو اور جو بیویاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا مومنہ دیا ماما نے تمہیں خاتون جنت کی ماں عائشہ تو ہے خاتون جنت کی ماں عائشہ. کوئی دنیا میں تجھ سا کہاں عائشہ. تیری پاکیزگی اور تقدیس کا ہے خالق تو ہے گواہ. تیری پاکیزگی اور تقدیس کا ہے گواہ خالق دو جہاں عائشہ. رب نے قرآن میں خود بتایا ہمیں. رب نے قرآن میں خود بتایا ہمیں. ہم سبھی مومنوں کی ہے ماں عائشہ. تیری عظمت تیری حجرے کی عظمت کا کیا ذکر ہو. تیرے حجرے کی عظمت کا کیا ذکر ہو. خود گواہ ہے مکین و مکان عائشہ. حجرہ آقا نے چھوڑا نہیں آپ کا. حجرہ آقا نے چھوڑا
اللہ عظیم و برتر دی اور حکمت کتاب دے وچوں جس مقام عظیم الشان کا ترجمہ میں عام فہم اپنی اور تواڈی پنجابی زبان دے اندر تواڈی خدمت اندر پیش کر چکے ہاں۔ اے مقام عظیم الشان اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب تاریخی سوا سپارے در کو 17واں سورت دا نام سورہ احزاب، سورت در کو پہلا۔ اس سورت نو میرے اور تواڈے خالق اور مالک نے امام الانبیاء جناب سیدنا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے مدینہ منورہ دے اندر نازل فرمایا۔ حضرات آج دے اس 19 جون 13 جون 12 جون 2020 دے خطبہ جمعہ دے اندر اللہ ساڑی اپنے گھر دے اندر حاضری قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ جس طرح تسا احباب نے گزشتہ جمعے سنے اسی کہ انشاءاللہ اگلے جمعے یعنی جو آج خطبہ جمعہ ہے اے اندر اللہ ذوالجلال والاکرام دی توفیق خاص نل اور اللہ دے فضل و کرم نل تسا احباب دیاں دعاواں نل آج انشاءاللہ میں ام المؤمنین صدیقہ کائنات حبیب خدا صلی اللہ علیہ وسلم دی حبیبہ چمنستان نبوت دی اندریبہ عابدہ زاہدہ عالمہ فاضلہ محدثہ فقیہہ طیبہ طاہرہ سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے فضائل و مناقب اور انہاں دی عظمت شان مقام کا تذکرہ کراں۔ آئیے میں بلا تخیر بات شروع کراں کیوں وقت تھوڑا ہے۔ آپ کا نام ہے عائشہ، نام کیا ہے؟ سارے بولو ذرا، نام کیا ہے؟ عائشہ۔ لقب ہے صدیقہ اور حمیرہ، سبحان اللہ۔ خطاب ہے ام المؤمنین۔ باپ کا نام ہے عبداللہ، انہاں دی کنیت ہے ابو بکر اور لقب ہے صدیق اور عتیق۔ 8ویں نمبر تے جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا دادا ہے اوہی باپ والو اما دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا بھی دادا ہے۔ نبوت چوتھے سال ماہ شوال اندر مکہ مکرمہ اندر پیدا ہوئی ہے۔
اور نبوت دے 10ویں سال 6 سال دی عمر اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا نکاح ہویا۔ ہجرت دے پہلے سال ماہ شوال اندر مدینہ منورہ اندر سیدہ عائشہ دی رخصتی نبی پاک صلی اللہ علیہ وسلم میں ہوئی۔ 9 سال دا عرصہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صحبت وچ گزاریا۔ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات پاک ہوئی ہے نا، ادو اما جی دی عمر سی 18 سال۔ کنی عمر سی؟ 18 سال۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات دے بعد 48 سال تک زندہ رہیاں نے، اور 58 ہجری 17 رمضان المبارک نو اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی وفات ہوئی ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے نماز جنازہ پڑھائی تے میری ماں نو جنت البقیع اندر دفن کر دیتا گیا۔ آئیے ہن بات شروع کریے تے تھوڑا جا تعارف سی نا، بڑی محبت نال بڑے پیار نال سنیے۔ جگاں دے پیر رب دے حبیب آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام غزوہ بنی مستلق، میرے آقا علیہ السلام دے نال 3000 دا لشکر، ادھر 24,000 دا لشکر ہے۔ اللہ نے میرے مصطفیٰ نو بڑی شاندار فتح عطا فرمائی، بڑی عظیم و شان فتح دے نال میرے آقا واپس تشریف لے آ رہے ہیں۔ واپسی آندیاں سفر طے کردیاں ایک مقام تے آ کے قافلہ ٹھہر جاندا ہے۔ بڑی عظیم و شان فتح نال اللہ نے نوازیا۔ اللہ 5000 بکریاں ہاتھ آئیاں، 3000 اونٹ قابو آئے تے 600 قیدی ہاتھ آئے۔ واپسی آندیاں ایک مقام تے آ کے رات کا ٹائم دے قافلہ ٹھہر جاندا ہے۔ کاموں کی والے ہو ادھی رات کا ٹائم ہویا تے اعلان ہو جاندا ہے الرحیل کوچ کر جاؤ، قافلے والے ہو کوچ کر جاؤ۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں قضائے حاجت واسطے چلی جانی ہاں۔ اللہ اوتھے میرا ہار سونے دا ہار گم ہو جاندا ہے۔ ہار لبدیاں ہار تلاش کردیاں مینوں دیر ہو جاندی ہے، قافلہ نکل جاندا ہے۔ صحابہ نے سید عائشہ دا کچاوا پکڑیا، اونٹ تے رکھ دیتا، انہاں نوں پتہ ہی نہ لگیا کچاوے اندر عائشہ صدیقہ ہے کہ نہیں۔ اما جی فرماندیاں نے او لوگو میرا پتہ کی لگنا سی، میرا تے وزن ہی کوئی نہیں سی، میں بالکل ہلکی پھلکی، میرا وزن ہی کوئی نہیں۔ فرماندیاں نے میرا وزن کی ہونا سی لوگو، سونے محمد دے کرتے 2 مہینے آگ نہیں سی بلیا کر دی صلی اللہ علیہ وسلم۔ اما جی فرماندیاں نے میں پریشانی دے عالم اندر واپس آئی تے قافلہ نکل گیا ہے۔ اما جی فرماندیاں نے میں اتھی لیٹ گئی پریشانی دے عالم اندر، ایک چکر لے کے اتھے لیٹیاں تے دن چڑھیا نا، سورج دیاں کرناں نکلیاں، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت صفوان بن معطل رضی اللہ تعالی عنہ دیا ڈیوٹیاں لگائیاں نے۔ اے صفوان تو
پیچھے پیچھے آئی تو مگر مگر آئی صفوان کو چیز رہ جاتے اٹھا لئی صفوان بن معطل آندے نے رضی اللہ تعالیٰ دور ہوئے کیا انج لگتا ہے جویں کوئی عورت قریب آئے نا تے پہچان جاندے نے آندے نے اے تے مومنہ دی مائے تے بیک کے پردے نے انا للہ و انا الیہ راجعون اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتی نے لوگوں صفوان بڑی چنگا بیٹا ہے صفوان بڑی نیک لائق پتر ہے صفوان ایڈا چنگا ہے صفوان نے انا للہ دے علاوہ اور کوئی کلمہ بولے ہی نہیں جناب صفوان بن معطل اپنا اونٹ بٹھا دینے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں اونٹ تے بہ جانیاں نکیل صفوان پکڑ لیندا ہے اور تو نکل پیندیاں سفر کردیاں پینڈا تے کردیاں دوپہر دا ویلا ہے اسی قافلے نال جا کے مل جانے قافلے دے اندر بڑے بڑے منافق عبداللہ بن ابی جیسے بدبخت بندے بھی موجود نے اور نہ دیکھیا صفوان بن معطل اونٹ تے عائشہ صدیقہ طرح دے بکواس کرنے شروع کر دیتے نے اپنی زباناں چلانی شروع کر دیتے نے طرح دے تانے مارن لگ پیندے نے توبہ توبہ اللہ میری توبہ استغفر اللہ معاذ اللہ لوگوں آج تو 1400 سال پہلے ایک منافق نبی تے صدیق دے گھرانے دے دشمن آج تو 1400 سال پہلے ایک منافق نبی تے صدیق دے گھرانے دے نبی تے صدیق دے گھرانے دے دشمن تے ویری آج بھی یہ منافق نبی تے صدیق دے گھرانے دے دشمن نے اللہ اللہ آج تو 1400 سال پہلے بھی آج بھی اہل حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھرانے دے وفادار پیار کرنے والے نبی پاک دے گھرانے نال محبت کرنے والے صلی اللہ علیہ وسلم یہ نامے کیوں نہ بکواس کرنے شروع کر دیتے ہیں وقت لنگتا گیا وقت گزرتا گیا اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتیاں نے بخاری شریف اندر موجود ہے کتاب المغازی کٹ کے ریکھ لے آجے پروانے ہو کاموں کی والے ہو اللہ اللہ اما جی عائشہ فرماتیاں نے میں ایک دن رات دا ٹائم ہے تے مصطح دے نال تلائے حاجت واسطے نکلی مصطح نو ٹھیڑا لگ دے تے مصطح رو کے بولی آدھی ہے تائسا مصطح ہائے مصطح تو ہلاک ہو جائے ہائے مصطح تو تباہ ہو جائے اما جی عائشہ صدیقہ فرما دیا نہیں اما نہیں بڑھی ہے مائیں مصطح دے بارے انج دیاں گلاں کیوں کرنی ہے مصطح دے بارے انج دے گمان کیوں کرنی ہے او تے بڑی چنگا بندہ ہے او تے بدری صحابی ہے مصطح بڑی شان والا بندہ ہے مصطح رو کے بولی فرما دیے نہیں بولی عائشہ نہیں نبی دیے بیوی عائشہ تینوں نہیں پتا مصطح نے تیرے خلاف مدینے اندر کی ہنیریاں گھلا دیتی ہمیں اما جی عائشہ فرما دیے نے لوگوں میں نو تے پتہ ہی نہ لگیا میرے پیروں تھلوں زمین نکل گئی میں نو تلائے حاجت دا بھی خیال کھل گیا میں انہاں پیروں تے واپسی آکے اپنے گھر چار پائی تے لیٹ جانی میں نو بخار چڑھ جاندہ ہے تیز بخار ہو جاندہ ہے میں بیمار ہو جانی آمینہ دلان علیہ السلام گھر تشریف لے آندھینا دوروں کھلو کے پوچھ دے کئی فتح عائشہ عائشہ تیرے کی حال ہے عائشہ تیرے کی حال ہے اما دی فرما دیا نے میں آندھی سونے میرے بڑے چنگے حال ہے میرے بڑے پیارے حال ہے آمینہ دلال علیہ السلام کول بندے نہیں پرانیاں مداوراتاں نہیں رہ گئیاں پرانیاں محبتاں نہیں رہ گئیاں جگہ دے پیر ایک دن تشریف لے آئے آقا فرما دے نے دور کھڑے ہو گئے کئی فتح کی عائشہ عائشہ تیرے کی حال ہے اما جی فرما دیا نے سونیا میرے
بڑی چنگے حال نے تے نال فرماندیاں نے سونیا عرض کردیاں نے محبوب تے تساں میرے کول نہیں بہنا میرے نال پیار والیاں گلاں نہیں کرنیاں میرے نال محبت والیاں گلاں نہیں کرنیاں مینوں اجازت دے دیو میں اپنے صدیق اکبر دے گھر چلی جاواں رضی اللہ تعالی میرے آقا فرماندے نے عائشہ جا نہیں تے چلی جا نہیں تے چلی جا اما جی فرماندیاں نے مینوں تے ہوش ہی نہ رہی میں اور پریشان ہو گئی میں دل چ خیال کیتا اے اوہی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جیڑی ہڈی میں چوسدی سا اوہی ہڈی آمنہ دے لال چوسیا کردے سا جتھے دودھ دے پیالے تے منہ رکھ کے دودھ میں پیا کردی سا اوتھے آمنہ دے لال منہ رکھ کے دودھ نوش فرمایا کردے سا مینوں آمنہ دے لال بار بار فرمایا کردے سا کلیمینی ایشا میرے نال گلاں کر ایشا میرے نال پیار والیاں گلاں کر ایشا جدوں تو میرے نال گلاں کرنی ہے میرے دکھ ٹوٹ جاندے نے اما جی فرماندیاں نے لوگو مینوں امید نہیں سی مینوں آمنہ دے لال اجازت دے دیں گے پر میری بدقسمتی میں اجازت منگنی ہاں تے آمنہ دے لال فرماندے نے ایشا جا نہیں تے چلی جا امی جی فرماندیاں نے میں پریشانی دے عالم اندر اپنے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے گھر آ جانیاں باپ دے گھر آ کے ویکھیا باپ دے گھر دی قیامت صغری قائم ہے فرماندیاں نے لوگوں میں باپ دے گھر آئی میرا باپ صدیق اکبر اپنی جگہ رو رہے ہیں ماں اپنی جگہ رو رہی ہے بہن اپنی جگہ پریشان ہے بھائی اپنی جگہ پریشان ہے پورا مدینہ میری وجہ تو پریشان ہے مسلمان آپس میں لڑ رہے ہیں تلواراں نکل آئیاں نے اللہ اللہ ایک مہینہ لنگ گیا میرے نبی بڑے ہی پریشان ہے میرے آقا جناب علی نو بلا دینے رضی اللہ تعالی آقا فرما دینے علی اور پیارے علی تو تے میرا ویر ہے تے ویر ویران دیاں باواں ہویا کر دیاں نے بھراواں دے بازو ہویا کر دینے علی دسنا ما ظنو کا بے عائشہ میری عائشہ کے بارے تیرا کی خیال ہے جناب علی فرما دینے رضی اللہ تعالی سونیا عائشہ کے بارے میرا چنگا گمان ہے پر انج کرو نا جڑی ہر وقت عائشہ دے کول رہن والی بریرہ انہوں پوچھ لو نا میرے آقا سیدہ بریرہ نو بولا دینے آقا فرما دینے بریرہ او بیٹی بریرہ دسنا ما ظنو کے بے عائشہ میری عائشہ صدیقہ دے بارے تیرا کی خیال ہے سیدہ بریرہ دیاں چیخاں نکل گئیاں سیدہ بریرہ دیاں ڈیکاں نکل گئیاں رو کے فرما دیاں نے سونیا عائشہ بڑی بولی ہے عائشہ تے بڑی چنگی ہے سونیا عائشہ تے بڑی لاڈلی ہے سونیا عائشہ انی بولی ہے عائشہ آٹا گننے تے کولو آٹا بکری کھا جاندی ہے عائشہ گناہ کیویں کر سکتی ہے میرے آقا جناب عمر نو بلا دینے رضی اللہ تعالی آقا فرما دینے عمر تینوں تے میں منگ کے رب کو لے آئے تینوں تے میں چوریاں پھیلا کے لے آئے عمر ما ظنو کا بے عائشہ دسنا میری عائشہ دے بارے تیرا کی خیال ہے واہ عمر میں تیرے ایمان تو سب کے جاواں واہ عمر میں تیری عظمت تو لکھوار جان قربان کر دیا جناب عمر نے جڑا جواب دیتا ہے کاموں کی والے اور پلے بن کے لے جایا دے دلو دماغ دیا تختیاں تے منقش کر کے لے جایا دے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ فرما دے لے سونیا مینو اے تے دسونا والا عائشہ صدیقہ دے نال تسی نکاح اپنی مرضی نال کیتا ہے یا اللہ دی مرضی نال کیتا ہے اور رب دی مرضی نال کیتا ہے آقا فرماندے نے عمر پیارے نکاح تے میں اللہ دی مرضی نال کیتا ہے اور
कलामों की वाले हो मैनू ते इंज लगदा है जनाब उमर आते होंगे ना ए तुहाडे अंदर भी रिवाज है ना शादी हो जाए कोई बंदा रिश्ता कराए अगर नभा ना होवे ते आंदे ने ओनू फड़ो जिन्हें रिश्ता कराया है ओनू मंगाओ जिन्हें रिश्ता कराया है ते जनाब उमर आंदे होंगे सोनिया ओ अल्लाह नू पूछो जिन्हें शादियां तुहाडे कोल तस्वीरां भेजियां सन रजी अल्लाह ताला अन्हा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ऐशा 3 रातां किनियां रातां सारे बोलो यार किनियां रातां 3 रातां मेरे कोल जिबरील आंदा रहा एक रेशमी कपड़े अंदर तेरी तस्वीर लेके ते जिबरील आंदा सी सोनिया ए दुनिया अंदर ही तुहाडी बीवी है ते आखिरत अंदर भी तुहाडी बीवी है सुभान अल्लाह जनाब उमर फरमाते ने सोनिया अल्लाह नू पूछो जिन्हें ऐशा दा इंतखाब किया जिन्हें सैयदा ऐशा दियां तुहाडे कोल तस्वीरां भेजियां जिदे हुक्म दे नाल तुसी ऐशा सिद्दीका दे नाल निकाह कीता परवाने कुरान दे गल सुन लो जरा मेरे आका नू थोड़ा जिहा हौसला होया जग्गां दे पीर अलैहिस्सलातु वस्सलाम अम्मा जी ऐशा सिद्दीका दे घर तशरीफ ले आ रहे ने जनाब अबू बकर दे घर तशरीफ ले आ रहे ने रजी अल्लाह ताला ते मेरी मां अम्मा जी फरमातियां ने ऐशा सिद्दीका रजी अल्लाह ताला अन्हा फरमातियां ने मेरी मां उम्मे रोमान आंदी है ऐशा प्यारी है रोना गमज़दा ना हो ओ वेग जहाना दी रहमत सिद्धे अपने घर तशरीफ ले आ रहे ने सल्लल्लाहु अलैहि वसल्लम अम्मा जी ऐशा सिद्दीका फरमातियां ने आका अलैहिस्सलातु वस्सलाम सिद्धे आके मेरी चारपाई दे पैंदा वाले पासे बैठ जाते ने ते आका अलैहिस्सलातु वस्सलाम मैनू मुखातब हुंदे ने ऐशा इन अलममत बिज़ंब फस्तगफिरुल्लाह व तूबी इलैही ऐशा ऐशा अगर गुनाह हो ही गया है अगर गलती हो गई है अल्लाह को माफी मंग ले तौबा कर ले अम्मा जी फरमादियां ने मैं तो अगे परेशान सा मैं होर गमज़दा हो गई ते मैं अर्ज करनी है सोनिया मेरे बारे इंज दे गुमान करदे हो मेरे बारे इंज दियां गल्लां करदे हो अम्मा जी फरमादियां ने मैं अपनी मां नू आनी हां नी अम्मी ओ मावा ते धियां नू जानदियां ने अम्मी मुस्तफा नू जवाब दे होना सल्लल्लाहु अलैहि वसल्लम मां भी जवाब नहीं देंदी अम्मा जी फरमादियां ने मैं बाप वाल वेखनी हां अब्बू जी तुसी आका नू जवाब दे होना मेरे बाप अबू बकर भी रोई जा रहे ने रज़ी अल्लाह ताला अम्मा जी ऐशा फरमादियां ने मैं भैन वाले चेहरा करनी हां नी बहन अस्मा तू ही जवाब दे दे वड्डियां बहना ते छोटियां नू जानदियां ने बहन भी जवाब नहीं देंदी भाई भी जवाब नहीं देंदे सारा घर परेशान है पूरा मदीना परेशान है ते सैयदा ऐशा फरमादियां ने सोनिया मेरा जवाब कोई नहीं देंदा मां जवाब नहीं देंदी बाप सफाई नहीं देंदा कहना सफाई नहीं देंदियां आदियां ने अल्लाह अल्लाह मेरा वकील सफाई तू बन जा अम्मा जी फरमादियां ने आका सोनिया महबूबा आज मैं कोई गल होर नहीं करती एक कोई गल करनी आ जड़ी अबू यूसुफ ने की सी अम्मा जी फरमादियां ने मैनू इन्ना गम आया इन्नी परेशानी आई कि मैनू परेशानी दे नाल जनाबे यकूब दा नाम ही भुल गया अल्लाह जनाबे यकूब की आंदे ने फसब्रुन जमील कहो ना यार सुभान अल्लाह अम्मा जी की फरमादियां ने फसब्रुन जमील वल्लाहुल मुस्तान अला मा तसिफून अम्मा जी ऐसा सिद्दीका फरमादियां ने अल्लाह वेख ले मेरा तो सबर ही है बाप भी जवाब नहीं देंदा भैना भी सफाई नहीं देंदियां अल्लाह
میرا وکیل صفائی تو بن جا اور کاموں کی والے ہو پیارے ہو جان دے ہو نا جدی دھی نال سلوک ہوئے جدی بیٹی نال سلوک ہوئے اور نہ ماپیاں دے دل تے کی گزردیاں نے اور نہ ماپیاں نو پوچھ کے دے جنہ دیاں تیاں دکھی نے اللہ اللہ سیدہ عائشہ فرماندیاں میں اللہ کو دعاواں کر رہی ہاں اللہ دے تلے کر رہی ہاں رب کو التجاواں کر رہی ہاں اللہ ایک ہی میرے تے قیامت آ گئی ہے تے بار بار ایک ہوئے پڑھنی ہاں انما اشکو بسی و حزنی اللہ انما اشکو بسی اور دکھیو اور غم زدہ اور جنہاں نو کوئی بھی غم میں کوئی بھی دکھے ہے وظیفہ پڑھو انما اشکو بسی و حزنی اللہ اما جی فرماندیاں نے میں اے ایت پہ پڑھنی ہاں اچانک جگاں دے پیر علیہ السلام آقا علیہ السلام تے بیان لگ پئی ہے جگاں دے پیر علیہ السلام دے متھا مبارک تے پیشانی مبارک تے پسینہ آن لگ پیندا ہے اللہ اللہ اما جی ایسا صدیقہ فرماندیاں نے میں سمجھ گئی اللہ نے میری دعاواں قبول فرما لیاں نے وہی دا انتقال ہویا نا تے آقا فرماندے نے اب شریعہ ایشا قد برآ کلا ذرا سارے کہو نا سبحان اللہ اب شریعہ ایشا تو اب شریعہ ایشا تو قد برآ کلا خوش ہو جا راضی ہو جا اللہ نے تیری برات اندر قرآن بنا کے نازل کر دیتا ہے میری ماں اما جی عائشہ فرماندیاں نے میری والدہ ام رومانہ دیے نہیں بیٹی عائشہ اٹھنا اپنے سونے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کا شکریہ ادا کر اللہ اکبر کبیرہ اما جی فرماندیاں نے امی ہن میں تہاڈا شکریہ نہیں ادا کرانگی نہ ماں دا شکریہ ادا کرانگی نہ باپ دا شکریہ ادا کرانگی نہ سونے محمد دا شکریہ ادا کرانگی صلی اللہ علیہ وسلم میں تے اس رب دا شکر ادا کرانگی جن نے میری برات اندر قرآن نازل کر دیتا ہے سبحان اللہ تے قرآن کی اندر فرمایا ان الذین امی عائشہ صدیقہ دی عظمت امی عائشہ صدیقہ دی شان قرآن کی اندر فرمایا ان الذین یرمون المحصنات الغافلات ان الذین صدقے جاواں قربان جاواں ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم فرمایا بے شک او لوگ جڑے دھوکا لاندے نے جڑے بہتان لاندے نے جڑے الزام لاندے نے بھولیاں پالیاں عورتاں تے مومنہ عورتاں تے فرمایا لوئنو او لعنت کیتے گئے نے انہاں تے اللہ دی لعنت انہاں تے فرشتیاں دی لعنت انہاں تے آمنہ دے لال دی لعنت انہاں تے ساری دنیا دی لعنت کیوں لوئنو فی الدنیا والآخرہ انہاں تے دنیا تے بھی لعنت انہاں تے آخرت اندر بھی لعنت وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ اللہ فرماندے نے او لوگو میرا اصول یاد کرو تو ہم میرا اصول یاد نہیں اللہ کی تیرا اصول ہے فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات تڑپ جا قرآن سن کے والطیبات للطیبین والطیبون
للطيبات اولئک مبرؤون۔ اللہ میں تیرے قرآن دے ایک ایک لفظ تو اپنی کروڑا جان ہوئے تے قربان کر دیا۔ اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم۔ فرمایا ترجمہ سن لو، الخبیثات للخبیثین، فرمایا گندیاں گندیاں واسطے اور نپاک نپاکاں واسطے، پیڑیاں پیڑیاں واسطے اور گندیاں گندیاں واسطے۔ الخبیثات للخبیثین اگے والخبیثون للخبیثات، پیڑے پیڑیاں واسطے، گندے گندیاں واسطے اور نپاک نپاکاں واسطے۔ اگے والطیبات والطیبات، اور ترجمے والا قرآن لے کے پڑھ لے، تسلیہ کر لے۔ والطیبات للطیبین والطیبون للطیبات، فرمایا چنگیاں چنگیاں واسطے اور چنگیاں چنگیاں واسطے، بولنا ذرا، چنگیاں چنگیاں واسطے، چنگے چنگیاں واسطے، پاک پاکاں واسطے اور پیاریاں پیاریاں واسطے۔ اللہ دے فرما بردار، اللہ دیاں فرما بردار عورتاں واسطے، اللہ دیاں تابعدار عورتاں، اللہ دے تابعدار بندیاں واسطے۔ اولئک مبرؤون مما یقولون، فرمایا او بدبختو بے ایمانو جیڑی تسی بکواس کر دیو، جو کچھ تسی بھوک دیو، جو کچھ تسی بکواس کر دیو۔ اولئک مبرؤون، سارے اہل بیت، ساریاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں، اولئک مبرؤون، اس بات تو بری میں، اس بات تو مبرہ میں، اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم۔ فرمایا عبداللہ بن ابی واسطے لعنت، حواریاں واسطے لعنت، امی عائشہ صدیقہ دے گستاخاں تے لعنت، امی عائشہ صدیقہ دے ویریاں تے لعنت، امی عائشہ صدیقہ دے بہتان لان والیاں تے لعنت۔ اولئک مبرؤون مما یقولون، اگے کی ہے جی لهم مغفرہ، لهم ترجمہ پڑھ لیں، لهم مغفرہ، لهم مغفرہ، فرمایا مغفرت نبی پاک دے اہل بیت واسطے، مغفرت نبی پاک دی بیویاں واسطے، مغفرت نبی پاک دے صحابہ واسطے۔ لهم مغفرۃ ورزق کریم۔ اور ادائے رسالت میں جو بہتان لگایا، سن ذرا توجہ اور کاموں کی والیا، ارد گرد تو آن والیا اور پوری دنیا تے سن والیا، ادائے رسالت میں جو بہتان لگایا، خالق نے تجھے اسے بری کر کے دکھایا، ناموں سے پیغمبر تجھے مولا نے بنایا، ناموں سے پیغمبر تجھے مولا نے بنایا، اور رتبہ تیرا اللہ نے یوں جگ میں بڑھایا، رتبہ تیرا اللہ نے یوں جگ میں بڑھایا۔ سورہ نور تیری شان میں اتری، سبحان اللہ، سورہ نور تیری شان میں اتری، تطہیر کی آیت تیری برہان میں اتری، جو تیرا مخالف ہے اے امی عائشہ صدیقہ، جو تیرا مخالف ہے وہ بدبخت و شقی ہے، حاسد تیرا عرفان و صداقت سے تہی ہے، رتبہ ہے بڑا تیرا، سونے کاموں کی والے میرا عقیدہ، اور رتبہ ہے بڑا تیرا، تیری شان بڑی ہے، رتبہ ہے بڑا تیرا، تیری
بڑی ہے اے مادر امت میرا ایمان یہی ہے۔ اور گل مکی ٹائم مکیا سن آخری بات آخری جملے کون امی عائشہ صدیقہ طیبہ عائشہ سیدہ عائشہ کون عائشہ عالمہ عائشہ کون عائشہ عفیفہ عائشہ کون عائشہ خطیبہ عائشہ کون عائشہ ادیبہ عائشہ اور کون عائشہ قرآن دی قاری عائشہ اور صدقے جاواں کون عائشہ میرے مصطفیٰ دی رفیقہ عائشہ کون عائشہ حبیب خدا دی حبیبہ عائشہ کون عائشہ چمنستان نبوت دی غریب عائشہ او لوگو کون عائشہ 2210 حدیث دی راوی امی عائشہ اور کون عائشہ انہاں جملے تے اتفاق کراں گا کون امی عائشہ قرآن پاک دی ایت دا ترجمہ انہاں لفظاں اندر کر کے بات مکاواں گا کون امی عائشہ او صدقے جاواں اونچی عظمت ہے امی عائشہ دی جڑا اس ماں دا پتر ہے ذرا گج کے کہے نا سبحان اللہ اور جنوں اس ماں نال پیارے پوری دنیا تے لائیو جا رہے اللہ دے فضل و کرم دے نال اللہ دی رحمت دے نال تہاڈی گواہی پے جے ذرا محبت نال گج کے کہو نا سبحان اللہ اوے اونچی عظمت ہے امی عائشہ دی اونچی عظمت ہے امی عائشہ دی جڑی ہر مومن دی ماں دی سے او صدیقہ مصدقہ مطہرہ دی سے تے حبیبہ حبیب خدا دی سے کاموں کی والے نوٹ کر لے ارد گرد والے جدا پاک دوپٹہ بدر اندر جھنڈا لہرایا رب دے پیغمبر او جدا پاک دوپٹہ بدر اندر صدقے جاواں او جھنڈا لہرایا رب دے پیغمبر او کیا عظمت ہے اس دوپٹے دی کیا عظمت ہے اس دوپٹے دی جدی چھاں تھلے شیر خدا دی سے اونچی عظمت ہے امی عائشہ دی کون عائشہ فرمایا ولولا سمعتم قلتم ما يكون لنا ان نتكلم بهذا سبحانك هذا بهتان اللہ بھئی اما دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تے کروڑا رحمتہ دا نزول فرمائے میں ان الفاظ کی دفاع کرنا صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد